پنجاب ہاؤس وچ ماں بولی دے سیوک احمد رضا وٹو دے جنم دیہاڑ اتے اچیچا پربندھ کیتا گیا، جیہدے وچ پنجابی تحریک تے ماں بولی نال جڑے کامیاں رلت کیتی۔ ایس موقعے اتے گل بات کردیاں چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں آکھیا کہ احمد رضا وٹو جیہے نوجوان آگوآں دا جذبہ دسدا اے کہ آؤن والا ویلا پنجابی بولی تے رہتل دا زمانہ بن کے آوے گا۔ میں بہت ہی پیار تے محبت نال ایہہ عرض کراں گا کہ احمد رضا وٹو وی پنجابی کھیتر وچ، پنجابی تحریک وچ پچھلے 4-5 سال توں اک چنگا اضافہ ثابت ہویا۔ اور میں سمجھنا کہ اوس اپنی کوشش نال، اپنی ہمت نال، اپنے پیار تے محبت نال پنجابیاں دے دلاں چ اپنا مقام پیدا کیتا ہے۔ بہت سارے دوست اوہ توں نالاں وی ہون گے اور کئی لوکاں دی اوہ تے ناراضگی وی ہوئے گی، لیکن ایہدے باوجود میں سمجھنا کہ اوہدا کم، اوہدا عمل ایس واسطے سراہن جوگ ہے کہ اوہدی ساری تحریک، اوہدا سارا کم پنجابی زبان تے کاز واسطے۔ رلتیاں گل بات کردیاں احمد رضا وٹو دی سیوا تے حیاتی اتے جھات پاؤندیاں آکھیا کہ ایہناں پنجابی تحریک دا جھنڈا اچا رکھن وچ اپنا کردار خوب نبھایا۔ احمد رضا صاحب دی اک گل جیہڑی ہے جی، ایہہ میں ویکھیا کہ مسلسل پنجاب اور پنجابیت نال ایہہ جڑے نیں اور سانوں وی لے کے چل رہے نال، لیفٹ ہوئے یا رائٹ ہووے، تے ساڈے ورگے نمانے جیہڑے سینٹر دے نیں، اوہناں نوں نال لے کے ہر قسم دے نوجوان، بزرگ سب نوں لے کے نال چلے نیں۔ ایہہ ایہناں دا وڈا پن ہے۔ ایہہ اک انقلابی نیں اور ایہناں نوں رب کرے اسیں ایتھے آؤن والے ہور بہت ساریاں جیہڑیاں نیں اوہناں دی ورھے گنڈھ جیہڑیاں نیں اوہ مناؤندے رہیے۔ اور پنجاب ہاؤس دے واسطے وی ساڈی ایہہ ارداس ہے، دعا ہے کہ ہمیشہ ساریاں لئی ایہہ ہاؤس جیویں اج کھلا ہے، ہمیشہ ایہہ ہاؤس کھلا وی رہوے اور ساریاں دی ورھے گنڈھ، جیہڑے سارے پنجابی نیں، اوہناں دی ورھے گنڈھ جیہڑے آ، اوہ مناؤندا وی رہوے۔ احمد رضا دا بڑا کنٹریبیوشن ہے لوکاں نوں اکٹھا کرنا۔ ایہہ مستقبل وچ میں ویکھنی آں کہ احمد رضا اک وڈے لیڈر دے طور تے ہلے وی جانے جاندے نیں، مزید جانے جان۔ احمد رضا صاحب دی خوبی ایہو ہی ہے کہ جدوں تک میں ایہناں نوں ملیا کہ ایہناں دی تعصب نہیں ہے وی۔ تعصب والا بندہ کدے نہیں اگے ودھدا، اوہدی اک لمیٹڈ فیلڈ ہوندی ہے، اوسے چ رہندا ہے۔ جدوں اسیں کہندے آں پنجابی صوفیا دی زبان ہے، پنجابی انسانیت نال پیار کرن والی زبان ہے، فیر سانوں دل وڈے کرنے پینے، فیر سانوں دل کھلے، اپنے دروازے کھولنے پینے نیں۔ پنجاب ہاؤس بٹ صاحب دا اک ایہہ ایہناں دے سر تے پگ وجھدی ہے کہ پنجاب دے وچ ایہناں نے ایہہ بوٹا لایا ہے دوستاں نوں عزتاں دین دا، محبتاں ونڈن دا، تے اسیں ایہناں دے نال آں، اسیں ایہناں دے سپاہی آں۔ میں احمد رضا وٹو ہوراں دی شخصیت دا جیہڑا ایہہ پہلو، ایہنوں وی سامنے رکھنا چاہندا کہ اوہ بے شک درمیان چ رہندے نیں بظاہر لوکاں دے حوالے نال، مگر اک گل تے میں کدی نہیں دیکھیا کہ اوہناں نے جھول یا ڈنڈی ماری ہووے۔ اوہ ایہہ وے کہ اوہ کلیئرلی کھبے پاسے کھلوندے نیں عورتاں دے مسئلے تے، مذہبی انتہا پسندی دے مسئلے تے، فرقہ واریت دے مسئلے تے۔ تو میں سمجھنا ایہہ بہت بڑی گل ہے۔ احمد رضا وٹو نوں آؤن والے چنگے ویلے دی آس آکھدیاں اچیچیاں پروہنیاں دا کہنا سی کہ اجیہے لوکاں دا وجود پنجاب دا مان ہے۔ پہلی واری میں ملیا، ایہناں دی گل بات سنی تے مینوں بہت چنگا لگا۔ تو اس واسطے اس کے بعد میں فیصلہ کیتا کہ میری جیہڑی دوستی رکھنی ہے، جس بندے نال میرا جی نال جی مل سکدا ہے، اوہ اوہی بندہ ہے جو پنجاب وچ رہوے تے پنجابی وچ گل بات کرے تے پنجاب دی گل کرے تے پنجابی زبان دی گل کرے تے بولی دی گل کرے۔ مدثر اقبال بٹ صاحب، جنہاں دا ایہہ پنجاب ہاؤس چ رونق لائی ہے، ایہہ میں اوہناں نوں مبارکباد دینا تے احمد رضا جی نوں بہت بہت اس گل دی ودھائی ہے کہ پنجابی زبان نوں، پنجابی تحریک نوں، پنجابی ایکٹیوزم نوں ہالاں چوں کڈھ کے سڑکاں تے لیائے نیں۔ اللہ ایہناں نوں حیاتی ہور دیوے اور ایہہ جیہڑا ایہناں بیڑا چکیا ہے پنجابی دا، انشاءاللہ اک دن ایہہ کامیاب ہووے گا۔ تہاڈیاں دعاواں نال نیں، تہاڈا ساتھ نال نیں تے وٹو صاحب وی ساڈے نال نیں۔ ایہہ سب جناب، ایہہ سلسلہ انشاءاللہ چلے گا اور اک دن اسیں ضرور اپنی منزل تک پہنچاں گے۔ وٹو صاحب جدوں آئے تے ایہناں ولے اسیں، ایہناں نے پنجابی دے میدان وچ آئے، اسیں وی ایہناں دے نال جڑ گئے، بے شمار دوجے لوک وی جڑ گئے اور باقاعدہ ایہناں دی وجہ نال اک تحریک بن گئی۔ اللہ کرے کہ اوہ جیہڑی تحریک شروع ہوئی ہے، اوہ کامیاب ہووے اور اسیں اوہ دیہاڑا ویکھیے کہ ایسے پنجاب دے وچ پنجابی سکولاں، کالجاں اور دوسرے اداریاں چ پنجابی بولدے اور پنجابی چ لکھتاں ویکھیے۔ اک ایسی کشش ایہناں دے وچ کہ جیہڑی دوسریاں نوں اپنی طرف کھچ لیندی اے۔ اک ایسا لامحدود شخص، اسی اپنی اپنی ذات چ اکثر محدود ہنے آں، ایسا لامحدود شخص جیہڑا تنقید وی برداشت کردا اے، اپنے بارے بریاں گلاں وی برداشت کر لیندا اے اور فیر وی متھے تے وٹ نہیں پاؤندا۔ مہربانی بٹ صاحب تے سارے دوستاں دی۔ واقعی شکریہ اس لئی وی ادا کرنا بندا اے کہ اوتھے بیٹھے ہوئے پچھلے میں کوئی گھنٹے ڈیڑھ توں شرمندہ ای ہوئی جا رہیا کہ پتہ نہیں ایہہ کیہدے بارے گلاں ہو رہیاں نیں تے کر کون رہے نیں۔ ایہہ اوہ لوک کر رہے نیں جنہاں نے میریاں باہواں پھڑیاں نیں تے ہمیشہ جدوں وی کوئی مینوں تتی وا لگی اے تے ایہناں نے اپر میرے چھاں کیتی۔ ایہہ لوک نہ ہوندے تے احمد رضا کی تے کاز کی تے کی کجھ کی۔ پروگرام دے اخیر اتے احمد رضا وٹو ہوراں دی ورھے گنڈھ دا کیک کٹیا گیا تے رلتیاں دی سیوا ان پانی نال کیتی گئی۔ پنجاب ہاؤس اندر ورھے گنڈھاں دا ایہہ سلسلہ وائس چیئرمین بلال مدثر بٹ ہوراں دی چھتر چھاویں جاری اے۔